کہنے لگا عمر پھر میں تینوں مکے تو مدینے آئی پوچھنے آیا ہوں بچپن سے تیرا اونٹ گواچ دا رہا تینوں ملدا نہیں رہا آج بیٹھا مدینے ہوندہ بیخدہ ایران ہونا ہے میں پوچھنے آیا عمر اکھ کتھو لئیا حضرت عمر فاروق دیا کجیت رویا آگئے اپنے یار نو سینے دے نال لایا فرمایا بیلیا کمال میرا کوئی نہیں فرق نہ پہ گیا ہے ادھو تیرا یار سا ہن محمد دا یار یار تیرا ساہن یار محمد عربی داما قرآن مجید فرقان حمید دی معروف آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا اللہ رب العزت نے ارشاد فرمایا انما ولیکم اللہ ورسولہ فرمایا اس دے علاوہ نہیں کہ اللہ تہاڈا ولی ہے اور اس دا رسول تہاڈا ولی ہے آیت مبارکہ دے اتنے حصے نے ایتے سمجھا دیتا کہ کسی ولی نمندہ نہ بولیں اللہ بھی ولی ہے تو ادھر رسول بھی ولی ہے فرمائے انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا اللہ بھی تہاڈا ولی ہے ادھر رسول بھی تہاڈا ولی ہے اور ایمان والے بھی تہاڈے ولی ہیں عرض کیتی یا اللہ کیا ہر ایمان دا دعویدار ولی ہے فرمایا اگر ایمان والے چھ انشانیاں پوریاں نے پھر ان ولی سمجھے آجے فرمایا والذین آمنوا الذین یقیمون الصلاۃ او ایمان والے جن اپنی نمازاں نو قائم رکھیا ویؤتون الزکاۃ وہم راکعون اور زکاۃ دے دے حالانکہ رکوع وچ نے گرامی قدر حضرات اس آیت مبارکہ چ رب تعالیٰ نے ولی دی عظمت نو بھی بیان فرمایا تے اولیاء دی شانہ اور انہاں دی نشانی بھی عطا فرما دیتی فرمایا ولی وہ جڑا نماز بھی قائم رکھے تھے زکاة بھی ادا کرے رکوع بھی کرے گرامی قدر حضرات قرآن مجید فرقان حمید دیگر آیات بینات اللہ رب العزت نے جدو ولیاں دی شان بیان فرمائی تو سنیے قرآن اللہ اولیاء اللہ دیا کڑی نشانیاں اور شانہ قرآن بیان فرما رہا ہے پڑھئے قرآن بھائی سارے بولو سبحان اللہ دو رنجہ والیو میں دوسری مرتبہ توڑی زیارت لی حاضر ہویا انہوں نے پچھلی مرتبہ اتنی محبت انتہا کر چھوڑی کہ میرے کو انکار نہ ہو سکیا مگر میرے واسطے خوش بختی ہے کہ اتنی پاکیزہ محفل اور اتنی پاکیزہ شخصیات دی زیارت نصیب ہو گئی بخار میں نے اتنا شدید سی دن 12 بجے تک کہ میں بالکل بھی اٹھ نہیں سک رہا رات بھی لاہور 2 پروگرام سن اج بھی 3 پروگرام نے تو اج میں پہلے چاہ حاضر ہویا اج 2 جا کے میں کرنے بخار بھی بڑا شدید میں بہت مشکل پہنچیا مگر توڑی سبحان اللہ یقیناً میں نو اس قابل کر دے گی انشاءاللہ کہ میں تو انہوں تقریر سنا دے گا جڑا ہاتھ نہیں نہ چکدہ نال دا بیلی ہاتھ چوکے بولو سبحان اللہ میں دعا کرنا سادات کرام پیران نظام صاحب زدگان سارس آمین فرمانا میری دعا قبول ہو جائے یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ بولے اس سال اپنی امین الحاج کر کے آوے ہون جڑا ایس تو اچھا بولے رمضان شریف ہے اپنے ابو نال عمرہ کر کے آوے ہون جڑا ایس تو اچھا بولے اج رات سویں تے خواب چ کملی والا ہی آ جاوے تے تیرا کی جاندہ جڑا ایس تو اچھا بولے نو اج جاگ دیا محفل چ سونے دا دیدار کرا دے ماشاءاللہ اللہ نے رضا فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما الذین یذکرون اللہ قیاما وقودا وعلا جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض والذین یبیتون لربہم سجدا وقیاما وكانوا قليلا من الليل ما يهجعون وبالأسحار هم يستغفرون فاذكر اسم ربك وتبتل إليه تبتيلا ان تمام آیات اللہ نے فرمایا ولیو جڑا راتا جاگے آج میں تے تسی جس اللہ والے دی بارگاہ چاہے انہا زندگی راتا مسلح تے گزار کے پھر ولایت اللہ کو حاصل کی تھی تو ولیو سیانے فرما دینے لگی والے دی آنکھ نہیں لگ دی رفیق تو تارے گندہ رو
پردیس جنہاں دے ماہی گئے او کرما مارے نہیں سوندے تے پیر باہونے دا ترجمہ انج فرمایا آپ فرما دے راتی رتی انہاں نیند نہ آوے تے دنے بہت حیرانی عارف دی کلے عارف جانے کی جانے نفسانی کر عبادت کچھ حاصل تھی بھی تیری ضائع گئی ہے جبانی میں قربان تینا تھی باہو جنا ملیا پیر جیلانی میں قربان تینا تھی باہو جنا ملیا پیر جیلانے ہو الولیو الاقرب ولی او ہوندہ جڑا قریب ہوئے بابا جی نو سمجھ آوے جی الولیو الاقرب ولی او ہوندہ جڑا قریب ہوئے ولی دا معنی قریب کتنا قریب الولیو الوارث ولی او ہوندہ جڑا وارث ہوئے الولیو الناصر ولی او ہوندہ جڑا مددگار تے مشکل کشا ہوئے علماء نے لفظ ولی دے تقریباً 1.5 درجن 18 معنی لکھے ایک تے گفتگو کریے تو علیحدہ تقریر ہے میں بس چند گزارشات لفظ ولی دے حوالے نال عرض کر کے پھر اجازت چاہواں ولی او ہوندہ جڑا قریب ہوئے کتنا قریب اللہ بھی ولی ہے نا تے وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ او بھی قریب ہے شارگ تو بھی قریب ہے نبی بھی ولی ہے نا تے نبی انہ قریب ہے النبی اولا بالمؤمنین من انفسہم نبی جاننا تو بھی قریب ہے جان تو بھی زیادہ قریب ہے تے ولی ایمان والے بھی نے او بھی قریب ہے بڑی معروف حدیث پاک ہے کہ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے ایک لشکر بھیجیا نحامت ایران دے صوبہ دے اندر تو آپ نے ایک دن ممبر ختم نبوت تے بیٹھ کے فرمائی یا ساریت الجبل یا ساریت الجبل یا ساریہ الجبل حضرت ساریہ نو آواز دے کے حضرت عمر فاروق فرما رہے ساریہ پہاڑ والویخ ساریہ پہاڑ والویخ ساریہ پہاڑ والویخ مدینہ دے لوگ کہہ رہے کہ حضرت ساریہ تے ایران جنگ کرنے واسطے گئے نے تے عمر فاروق مدینہ بیٹھ کے آوازاں دیتی جا رہے ایک مہینے دا سفر سی ایک مہینے بعد جد مجاہدین واپس آئے تھے انہاں آکھیا مبارک ہوئے اللہ نے فتح عطا کی تھی لوگاں نے حضرت ساریہ کل پوچھیا کہ معاملہ کی بنیا تے آپ نے فرمایا کہ اسی پہاڑ وال کنڈ کر کے پشت کر کے جنگ کر رہے تے کافر عیسائی پچھو حملہ کرن لگے تے حضرت عمر فاروق دی آباد گئی تے آپ نے فرمائی یا ساریہ الجبل ساریہ پہاڑ وال تویخ تے اسا پہاڑ وال وے کے حملہ کیتا تے اللہ نے سانو فتح عطا کی تھی لوگاں نے پوچھا تسی ایران چسو عمر فاروق مدینے سن تے آواز کتنی سنی گئی آپ نے فرمایا رب کعبہ دی قسم ہے عمر مدینے بے کے آوازاں دے رہے تے میں نو ایران انج لگ دا سی جو میں عمر میرے موڈیاں تے بے کے پیا بول دائے ولی او ہوندہ جڑا قریب ہوئے پر گل ایتھے ختم نہیں ہو گئی حضرت عمر فاروق دے کہ بچپن دا بیلی تے لنگوٹی یا یار سی او مکھے رہندا سی اے گل سنی تے آ گیا مدینہ طیبہ تے آ کے حضرت عمر فاروق نو مدینہ دی گلیاں چ آوازاں دے وے عمر اوے عمر لنگوٹیا سی نا لنگوٹیا نہیں ویکھدا میرا یار وزیر اعظم ہے میرا یار جج ہے میرا یار پیر ہے میرا یار مولوی ہے او اونجی بلاندا جویں بچپن بلاندا ہے او کہندا لوگاں واسطے ہوے گا میرا تے یار ہے نا انہیں نہیں ویکھیا کہ 22.5 لکھ مربع میل دا کلا وارث ہے وہ اوویں بلاندا جویں بچپن چ بلا رہا حضرت عمر فاروق مدینہ دی گلی چ ملے سینے لگا کے فرما کدھر آئے کیا لگا عمر میں سن کے آیا تو مدینے بیٹھ کے ایران دیکھے اب یہ تے آواز بھی پہنچائیے تے مدد بھی کیتی ہے فرمایا ٹھیک سن کے آیا ہے کیا لگا عمر بچپن یاد ہی
فرمایا یاد ہے؟ کہنے لگا اے بھی یاد ہی تو تے میں مکے دے پہاڑاں چ اونٹ کٹھے چار دے رہے ہاں. فرمایا یاد ہے؟ کہنے لگا اے بھی یاد ہی تیرے اونٹ گواچ جاندے سن پھر تیرا ابا خطاب تینوں ماردہ سی. فرمایا یاد ہے؟ کہنے لگا اے بھی یاد ہی تیرے اونٹ تینوں میں ڈھونڈ کے دیندہ رہا. فرمایا میں نے یاد ہے. کہنے لگا عمر پھر میں تینوں مکے تو مدینے آئی پوچھنے آیا ہوں بچپن سے تیرا اونٹ گواچ دا رہا تینوں ملدا نہیں رہا. آج بیٹھا مدینے ہوندہ بیخدہ ایران ہونا ہے میں پوچھنے آیا عمر اکھ کتھو لئی آ. حضرت عمر فاروق دیا کجیت رویا آگئے اپنے یار نو سینے دے نال لایا. فرمایا بیلیا کمال میرا کوئی نہیں فرق نہ پہ گیا ہے ادو تیرا یار سا ہن محمد دا یار یار تیرا ساہن یار محمد عربی دا ماں تے جیڑے ہو جاون محمد دے یار ان آواز دے پھر دور تے نیڑے ختم ہو جاندے نے. الولی الاقرب ولی او ہوندہ ہے جیڑا قریب ہوئے کہ نہ قریب ہوئے پھر لے چلنا پیر باہو دے دربار تے. تھوڑا جا حوالہ بولو بار آواز نہیں جانی چاہی دی تے ہاتھ نہیں چکنا مت کے درے کوئی شہید ہی نہ ہو جائے. لنگر دا اعلان تے تو انہوں نقیب صاحب نے سنا ہی دیتا ہے ماشاءاللہ. انہوں نے کہا جی لنگر کھا کے جانا ہے بلیاں دے بوے بندہ آوے تے لنگر تے مل دے تے جدی امی نے دس کے بھیجا تو پلیا ہی مصطفیٰ دے لنگر تے سننی ماں دا پتر بولے سبحان اللہ. کیونکہ جدہ کھائیے او دا گائیے جڑا سرکار دی تقسیم میں چکھاندہ اچھا بولے سبحان اللہ. عارفان دے سلطان نے اس قرب دا ذکر فرمایا. بے مرشد نے میری گل سمجھ نہیں آنی پر مرشد والا آسانی نہ سمجھ جائے گا. گرامی قدر حضرات عارفان دے سلطان نے اس قرب دا ذکر فرمایا جڑا مرشد نو مرید دے نال ہوندہ نا قرب او کیڑا قرب ہے. آپ ارشاد فرما دینے کامل مرشد ایسا ہوئے جیڑا دھوبی وانگن چھٹے آئے میلیاں تھی کر دے بے چیٹا وچ ذرہ میلنا رکھے آئے سیکھو آتے میرا مرشد ویسے مینو بچ نگاہ دے رکھے جم جم جیوے میرا مرشد باہو جیڑا لولو دے بچ ویسے جم جیوے مرشد باہو تے لولو دے بچ وسے ہو. الولی الاقرب ولی او ہوندہ جڑا قریب ہوئے. اے گھولڑے دا تاجدار چشتیاں دا امام حضرت پیر سید مہر علی شاہ صاحب گولڑوی چشتی نظامی سیالوی رحمت اللہ علیہ. آپ دے دورے چھے نا گجرات ایک بڑا معروف ڈاکو گزریا او دا نام سی گامو ڈاکو. اتنا معروف ڈاکو سی کہ شام ویلے اعلان کر دیندہ سی کہ اج میں فلان چودری دے گا ڈاکا مارن جانا جڑا روک سکتا روک لوے. گامو ایک دے راول پنڈی دے بازار چو گزریا تے حضرت پیر مہر علی شاہ صاحب دے چہرے دی زیارت ہوئی نا تے سید بھی ہوئے عالم بھی ہوئے ولی بھی ہوئے. الذین اذا رؤوا ذکر اللہ او جنہاں نو ویکھیں خدا یاد آ جائے. گامو نے جدو حضرت پیر مہر علی شاہ صاحب دی زیارت کی تھی تو انہوں خیال آیا بابا بڑا سونا ہے تے ہوئے نہ تے دا مرید نہ ہو جاواں. آ کے پیر مہر علی شاہ صاحب دے ہاتھ رکھ کے کہندے بابا جی میں مرید بنا لو. تے آپ دے بل بے کے فرمان لگے تیرا نا کدھرے گامو تے نہیں. کہہ لگے جی جی شاہ جی میرا نا گامو ہے. فرمایا گامو جدو پیران دے مرید ہو جائیے نا پھر پیران دے آنکھیں لگنا پہندہ. انہیں ہاتھ چھوڑا لیا تو کہنے لگا نماز آنکھوں کے پڑھاں گا حج بھی کراں گا روزہ بھی رکھ لماں گا تے زکاة بھی دے دیواں گا. آج چوری میں نہیں جے چھڑنی کیونکہ عادتہ پہیاں جاندیاں پاویں ہون چنگیاں تے پاویں ہون مندیاں. انڈیا دا شہر رامپور اتھی کلہ دے ولی گزرے نے حضرت سید عبداللہ قادری رحمت اللہ علیہ
آپ مسجد بنوارے رامپور دے اندر تے شام نو مزدورہ جدو مزدوری لمن واسطے آنا نا تے بابا جی نے مسلح تھلے پیسے دے جانے. ایک مزدور نے بڑا خیال رکھیا کہ بابا مسلح تھلے پیسے نکال دے لگ دے انہیں مسلح دے نیچے کوئی خزانہ ہی دفن کیتا ہے. عشاء دی نماز پڑھ کے جدو سارے چلے گئے نا وہ مزدور آیا تے انہیں مسلح اٹھایا تے زمین کھودنی شروع کی تھی. فجر دی اذان تک کھود دا رہا. ادھر فجری ویلے دی اذان ہوئی ادھر پانی نکل آیا پر خزانہ نہ نکلیا. انہیں زمین برابر کی تھی مسلح بچھایا تے چلا گیا. صبح مزدور مزدوری کر کے واپس آئے نا تے حضرت بابا جی پھر عبداللہ قادری مسلح تھلے پیسے دے جامن. وہ مزدور آیا تے آپ نے انہوں ڈبل دہاڑی دیتی. وہ کہندہ سرکار میں دیاڑی سنگل آئیے پیسے ڈبل دیں دے. فرما تو رات بھی تلاندہ رہا نا عادتہ پہیاں جاندیاں مسیح تو بھی جتی چوکے لے جاندے نے جنہوں نے عادت پہی ہوئے ہے نا عادتہ پہیاں نہیں جاندیاں. وہ کہہ لگا بابا جی میں چوری نہیں چھڑنے پر جدو ساڑھے بابے چھڑاما تے آمن نا حضرت پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ آپ دیکھو لابدہ مرید اپنا پتر لے کے آئے تھے کہنے لگا لاجپال ایک گناہ کر دے تھے انہوں منع فرماؤ. آپ نے فرمایا پتر کل گناہ نہ کری ہن گناہ چھوڑ دے. وہ کل پھر آ گیا کہنے لگا بابا جی یہ منع نہیں ہویا نو پھر سمجھاؤ. آپ نے پھر سمجھایا. تیسرے دن پھر آ گیا کہنے لگا حضور نہیں منع ہو رہے نو سمجھاؤ. حضرت پیر جماعت علی شاہ صاحب جلال چاہ کے فرمان لگے پتر تو گناہ کیوں نہیں چھوڑ دا. وہ کہنے لگا بابا جی میرے کو چھوٹا نہیں. آپ اس طرح کر کے نہ تے کپڑا جھاڑ کے کھندے تے رکھ کے اٹھ کے کھڑے ہو گئے تے جلال فرما دینے آج تو بعد پھر میں نے تو گناہ کر کے وکھاویں یا تو گناہ چھڑے گا یا میں فقیری چھڑ دے وہاں تو میں نے گناہ کر کے وکھاویں یا جنہیں تے پھر چورا تو کتب بنا دیں دن چورا نو کتب بنا دیں دن جو تو ساڑھے بابے بناوتے آمن. وہ کہنے لگا بابا جی میں چوری نہیں چھڑنی. پیر مہر علی شاہ صاحب فرماوا لگے تیری شرط ہے. کہنے لگا میری شرط ہے. آپ نے فرمایا پھر ایک شرط میری بھی آ. حضور کیڑی؟ فرمایا جا گامو جم جم چوریاں کر پر ایک گل دا دھیان رکھی جدو چوری کر دا ہوئے تینوں کدھر تیرا پیر نہ ویکھدا ہوئے. فرمایا میں نے شرمندہ نہ کری میرے سامنے چوریاں نہ کری. انہوں خیال آیا کہ بابا جی فرما رہے نے گولڑے چوریاں نہیں کرنیاں تے باہر. کہنے لگا بابا جی میں نے منظور ہے. انہیں ہاتھ رکھا. پیر مہر علی شاہ صاحب نے کلمہ پڑھا کے توبہ کرا کے بیعت کی تھی تے فرمایا چل بیٹا. گامو جدو ترواد چ گیا تے پیر مہر علی شاہ صاحب فرماما لگے گامو مڑ کے کہنے لگا جی شاہ جی. فرمایا شرط یاد رکھی. کہنے لگا بابا جی بڑی یاد ہے. نوجوانوں گامو ٹوریا بیعت ہو کے جڑے پہلے گجرا ہوتا پہنچی آؤ. ادھی رات ویلاد تپیاں نہیں جاندیاں. گامو ایک گھرے چا بڑیا چوری پیا کر دائے سامان چکے جڑ ویلے باہر نکلن لگا. کہتا میں ویکھیا اس کمرے دی اندر پیر مہر علی شاہ نفل پہ پڑھ دے. اس کمرے چی پیر مہر علی شاہ نفل پہ پڑھ دینے. سامان سٹیا تے گامو دوڑیا بات. یا اللہ پیرا نہیں ویکھیا. شکر ہے پیرا نہیں ویکھیا. تھوڑی دور گیا دوسرے گاڑی سے بڑے آؤ. چوری کر کے سامان چکے جڑ ویلے باہر نکلن لگا. دروازے دے قریب آیا. پیر مہر علی شاہ نے دا دامن پکڑ لیا. فرما دینے گامو حیا کر اٹھے نہیں سا ویکھدا ایتھے دے پیا ویکھنا. ایتھے دے پیا ویکھنا ایتھے حیا کر. الولیو الاقرب ولیو ہوندہ جڑا قریب ہوئے. لے چلا حضرت میاں محمد بخش دے دربار تے. تسی بولے نہیں تے لے میں جانا سی. ایک باری سبحان اللہ کہیے تے ایک باری جنت درخت لگ جاندہ ہے. دو رانجہ والی آج انہی سبحان اللہ فرماؤ جو گھر جاؤ تے پتہ لگے کہ میں تے جنت پورا باغ لگا کے آیا. کیوں میاں صاحب جدہ ڈی ایچ ایچ 10 مرلے دا پلاٹ نکلا وے انہوں رات نیند نہیں ہوندی تے جدہ جنت باغ لگ جائے. ہاتھ جڑا نہیں چکدا نا آلدہ بیلی سہارا کرو ہاتھ چاہ کے بولو سبحان اللہ. یہ میں تو انہوں پچھلے سال بھی عرض کر کے گیا سا کہ ہاتھ میں اس واسطے نہیں کھڑا کراندہ کہ میرا کوئی فائدہ نہ بالکل نہیں. مبر رسول تو بیٹھا بس اس واسطے کہ الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم. اللہ فرماندہ قیامت نو زبانہ بند ہو جان گی ہاتھ بولن گے.
تے میرا دل کردا جدو قیامت نو اللہ ساڈے ہاتھ نو پوچھے تے ہاتھ کہے یا اللہ معاف کر دے جو بھی کردا سی، پر جدو کملی والے دا نام آوندا سی میں اونچا ہو کے سبحان اللہ کہندا سا، اس ہاتھ نو بخشے دا وسیلہ بنا کے بولو سبحان اللہ۔ عارف گڑھی رحمت اللہ علیہ فرما دینا مالی باغ دی مالی باغ دی راکھی کرے دا پھل کچے ہون یا پکے پیر مریداں دے سر تے رہندے پیر مریداں دے سر تے رہندے بھائی پیر مریداں دے سر تے رہندے او نیتو ہون جے سچے پیر مریداں دے سر تے رہندے۔ اللہ دے نبی حضرت ہود علیہ السلام دی قوم تے عذاب ہونا سی، ہوا دا عذاب، آندھی تے طوفان دا عذاب۔ اللہ دے نبی نے عرض کی تھی آج جڑے میرے امتی نے انہاں دا کی بنے گا؟ اللہ فرمائے انہاں نو کھڑا کرو تے انہاں دے ارد گرد ایک لکیر لگا کے دائرہ تے حصار کر دیو تے امت نو کہو کہ حصار تے دائرے جو باہر نہیں نکلنا۔ طوفان دا عذاب آیا تے اتنی تیز آندھی تے طوفان تے ہوا چلی کہ پہاڑ نہ ٹکرا کے نہ تے کافر ٹکڑے ٹکڑے ہو گئے، اتنی تیز ہوا۔ مگر وہ جڑے نبی دے دائرے دے بچ کھڑے نا وہ اس طرح کر کے اپنی پیشانی تے اپنے متھے تو پسینہ پہ صاف کر دیں، یعنی دائرے تو باہر اتنی تیز ہوا ہے کہ کفار پہاڑا نہ ٹکرا کے اڑ کے تے ٹکڑے ٹکڑے ہو رہے، مگر اتنی تیز ہوا نبی دے دائرے دے وچ کھڑے دے متھے دا پسینہ بھی نہ سکا سکی۔ مولانا روح فرما دنے کہ وہ اللہ دے ولی سن تے بکریاں چار دے سن تے جمعے دی اذان دی آواز ہونی تے انہاں بکریاں نو کٹھیا کر کے نا تے انہاں دے ارد گرد لکیر لگا کے تے دائرہ لگا کے چلے جانا۔ جدو نماز جمعہ پڑھ کے واپس آنا تے بکریاں دائرے دے وچ بیٹھیاں ہونیاں تے شیر دائرے دے باہر بیٹھا ہونا، نہ شیر دائرے دے اندر جا رہے آئے تے نہ بکری دائرے تو باہر آ رہی۔ مولانا فرما دینے کہ اصل معاملہ جدو مرید مرشد بارگاہ چے جاندے نا تے مرشد اپنے مرید ارد گرد ایک حصار قائم کر دیندہ اپنی طریقت دی نگاہ دا، نہ تے نفس گناہ کراون اس دائرے تو باہر جا سکتا ہے تے نہ شیطان گناہ کراون اندر آ سکتا ہے۔ مرید دے ارد گرد حصار ایسا مرشد کر دیندے، اس واسطے وہ گناہ تو بچ جاندے۔ اللہ دا ولی اپنے مرید دے سر تے اس طرح رہندے، غوث پاک فرماتے نے میں اپنے مرید دے سر تے انج واسنا جی میں زمین تے آسمان واسدے۔ مالی باغ دی راکھی کردہ پھل کچے ہون یا پکے، پیر مریدان دے سر تے رہندے نیتوں ہون جے سچے۔ میں کدی بات کرا حضور خواجہ چونکہ نقش بندی ڈیر ہے نا تے میں بھی نقش بندی الحمدللہ نہ گل کرا تے میرا گزارا نہیں ہونا بھائی۔ تاجدار نقش بندیت حضور خواجہ خواجگاں فخر الاولیاء امام الاولیاء در دریائے ملکوت ہمائے اوج لاہوت حضور خواجہ خواجگاں حضرت خواجہ بہاؤدین نقش بند بخاری رحمت اللہ علیہ۔ آپ اپنے شہر کابل تو ٹورے تھے، افغانستان دا شہر کابل، اتھے آپ تبلیغی دورے تے تشریف لے آئے۔ آپ گزر رہے تے مریدین نے حلقہ ارادت بنا لیا، تھاڑی طریقہ دی زبان چ جنہوں حلقہ ارادت کہندے نے، مرید اپنے مرشد ارد گرد جدو بیٹھ دینے تے مرشد توجہ فرماون انہوں حلقہ ارادت کیا جاندے۔ مریدین نے حلقہ ارادت بنا لیا، بازار وچ 10 سال دی کافران دی بچی گزر رہی تے بچے نے ویکھر نہ رش بڑھے تے بچے بھول جاندے نے گھروں کام کیڑے آئے ساں۔ بچی آ کے تے رش وچ ایک بچے بابا جی نے پوچھ دی بابا جی ایتھے کی ہے؟ تے بابا جی نے فرما بیٹی ساڑھے پیر آئے ہوئے نے۔ اچھا جنہ دے آئے نے وہ بولو بیٹی ساڑھے پیر آئے ہوئے نے۔ بچی کافران دی انہوں نہیں پتا پیر کی ہوندہ تے مرید کی ہوندہ۔
بچی کہنے لگی بابا اے پیر کی ہوندہ ہے؟ اس بابے آکھے آ بیٹی میں تینوں پیر دکھا دے. میں انہیں اس طرح کر کے نا حضرت خواجہ بہاؤالدین نقشبند بخاری رحمت اللہ علیہ بل اشارہ کیتا. بچی کافرہ دی انہیں ایڈا سونا بابا پہلی مرتبہ دیکھا دوڑ کے قریب گئی تے قدمی ڈھیپی تے کہنے لگی وہ ایڈیا سونے تو کون ہے؟ فرمایا بیٹی میرا نام بہاؤالدین نقشبند بخاری ہے, میں بخارا شریف تو آیا. کہنے لگی بابا جی یہ لوگ کیوں جمع نے؟ فرمایا بیٹی یہ میرے مرید نے, میں انہاں دا پیر ہاں. کہنے لگی بابا جی پیر کی ہوندہ ہے تے مرید کی ہوندہ ہے؟ بابا نے ایک کو جملے چی سارا تصوف بیان فرما دیتا. آپ نے فرمایا بیٹی جدو کسے دے مرید ہو جائیے نا پھر کدے زندگی چا اوکھا پارا ویلا آوے تے آواز ماریے تے پیر کم آ جاندے نے. آواز ماریے تے پیر کم آ جاندے نے. اے وحسن اولئک رفیقا دا ترجمہ ہے, اے لاجپال ہوندے نا. بچی کافرہ دی کہنے لگی پھر بابا جی اوکھا ویلا تے آ ہی جاندے تے منو بھی مرید نہیں بنا لیندے. خواجہ صاحب نے بچی نو کلمہ پڑھایا, بیعت فرمایا تے فرمایا جا بیٹی تو مرید نہیں تے میں تیرا پیر. بچی ٹوری تے فرمایا کدے اوکھا ویلا آیا نا تے بیٹی آواز ماری پھر اسی آ جاواں گے. بچی مڑ کے کہنے لگی بابا جی پھر آؤ گے نا؟ فرمایا کدے اوکھا بارہ ویلا بنے کدے زندگی چ بھیڑ بنی تے آواز ماری پھر اسی آواں گے. بچی گھر چلی گئی, انہیں گھر جا کے کسی نے نہیں دسیا مان ہو چکی ہیں تے خواجہ صاحب کابل تو بخارا شریف واپس چلے گئے. دھوراں جب آلے ہو سائیں دی نظر سولی ہوئے نا تے رب عروج بڑے دیندہ ہے. ممبر رسول تے بے کے قسم ممبر والے دی سائیں دی نظر سولی ہوئے تے جے سائیں دی نظر نہ ہوئے تے سائیں تیری روٹھ سے میرا آدر کرے نہ کو در در کرے سہیلیاں میں مڑ مڑ ویکھاں تو. سمجھن والے سمجھ گئے. تو جے سائیں دی نظر سوالی ہوئے جاؤ عروج والے کلو سارے کلو پوچھ لو, وہ کہن گے بس سائیں دا کرم ہے, نگاہ سائیاں دی. خواجہ صاحب نے نگاہ فرمائی تے بچی نو بادشاہ دے محل چ نوکری مل گئی. چند دن دے اندر بچی سارے نوکران دی سردار دے ہیڈ سرونٹ ہو گئی. باقی نوکران حسد کیتا کہ ای بعد جا کے ساڑی بھی سردار ہوگی تو انہوں نوکری تو معزول نہ کریے. بادشاہ دا ہیرے دا ہار چوری کر کے بچی دا نام لگا دیتا گیا. بچی جھوٹیاں گوائیاں نہ جرم ثابت ہو گیا تے روے تے کرلاوے کہ میں چوری نہیں کی تھی. بادشاہ نے بچی نو سزائے موت دے دیتی. اس بچی نے محل دی اوپر والی چھتے لے جو تے دھکا مار دے ہو. بچی روے تے کرلاوے کہ میں چوری نہیں کی تھی, پر بچی دی سنن والا ہی کوئی نہیں. این سزا دا ویلا آیا تے بچی دی اکھیاں تے پٹی بند کے جد انہوں سیڑیاں چڑھاواں لگے نا تے بچی نے پہلی سیڑی تے قدم رکھیا تے بچی نو بابا یاد آ گیا. ایک خیال آیا بابے آکھیا سی کدے اوکھا ویلا آیا تے بلاوی پھر اسی آ جاواں گے. عقل نے آکھیا کہ بابا تے بخارا شریف چلا گیا تے کیویں آوے گا, کتھے بخارا کتھے کابل. عشق نے راہبری کی تھی, آکھیا تو آواز دے مار, بول دے نہیں سبحان اللہ تو سے, آواز دے مار. نوجوان بچی نے جڑے پہلے مال دی پہلی سیڑھی دے قدم رکھے آؤ, نالے قدم رکھے نالے آوازاں مار دی ہیں. بخارے والے چہرہ کر کے کہنے لگی وے بابا جلدی آ جاؤ, وے بابا ذرا جلدی آ جاؤ, میری جان چلی آ جاؤ. نالے آوازاں مار دی ہیں, نالے سیڑھیاں چڑھ دی ہیں تے نالے کہن دی ہے بابا تو آکھے اسی بلاویں گی میں آواں گا. کہن لگی بابا بڑا اوکھا ویلا آ گیا, وے بابا ذرا جلدی آ جاؤ. اجے بھی بابا نہیں آیا, نالے سیڑھیاں چڑھ دی نالے آوازاں مار دی ہیں. کہن لگی بے بابا جی آج نہ آیا لوگاں میں نے مارنے نے, اینا سنیاں دا پیر کوئی نہیں. آوازاں مار دی کہ دی جلدی آ جاؤ. اجے بھی بابا نہیں آیا. بچی محل دی چھت تے آ گئی, انہیں بخارے والوں کیتا کہ رو کے کہن لگی بابا تو اکھیا سی بلاویں میں آواں گا. کہن لگی ذرا جلدی آ جاؤ, یہ
ایک باری آ جائے تیرا جاندہ کچھ نہیں میرا کم بن جاندہ اجے بھی بابا نہیں آیا ظالمہ بچی نو دھکا مارے بچی محل دی چھت زمین والے آ رہی انہیں آخری باری چیخ ماری کہن لگی ہونت آ جا اجے بھی بابا نہیں آیا بچی چیخ مار کے بے ہوش ہو گئی پر جدو زمین تے ڈگن لگی کسے دے ہتھاں نے چک لیا ہے بچی نے پٹی کھول کے بیٹھے آؤ اگے خواجہ بہاؤدی نقشبند بخاری کھڑے نہیں کہن لگی وے بابا بخاریوں ایڈی جلدی کی میں آگئی ہیں فرمایا بیٹی تو مرید نہیں ہے میں پی رہا ہوں کہ تو چبارے تو یا سکنی ہے پھر میں بھی بخارے تو یا سکنا چھائے قوات میرا مرشد وسے من ویچ نگاہ دے رکھے ہو جم جم جیوے مرشد باہو لوں لوں دے ویچ وسے ہو ولیو ہوندہ جڑا قریب ہوئے گرامی قدر حضرات میرے بابا جی حضور تاجدار چورہ شریف فرمائے کر دے سن آپ نے فرمانا جس پیر نو آنا نہ پتا ہوئے آج میرے مرید گھر ہانڈی چ کچھ پکا ہے کہ نہیں ان پیر کہلاوان دا حق ہی نہیں جب تک ان آنا خبر ہوئے میرے مرید گھر کچھ پکیا بھی ہے کہ نہیں آج ان پیر کہلاوان دا حق نہیں اندادرو الہ میں اگر ادھر آسان جو ترجمہ کراں اس بیٹھے زمین تے ہوندے تے نہ دیا نگاہ عرش الہی تک جان دیا نے اتقو فراست المؤمن فإنہو ینظر بنور اللہ فرمایا تسی اکھ دے نور نال ویکھ دے اور رب دے نور نال ویکھ دے مولوی اشرف علی تھانوی دیوبندی اپنی کتاب جمال الاولیاء چ لکھیا کہ اللہ دے ولی سن شہر رباط دے اندر انہاں دا ناسی محمد بن علی بن محمد انہاں دا ایک مرید افریقہ کاروبار کرن گیا تے فوت ہو گیا گھر والے خبر لے کے آئے تے مرشد نے عرض کی تھی حضور فوت ہو گیا دعا کرو دی لاش واپس آ جائے پیر سید اجاز شاہ صاحب اللہ دے ولی نے اس طرح کر کے اکھ بند کی تھی اے جڑے بے مرشد نے نا انہوں نے سمجھ نہیں ہونی اللہ کرے ویسے ایسی بے مرشد سننی نہیں ہوندے ساڑھا مرشد کوئی نہ ہوئے تھے کملی والا تے ہے یہ نا ایسی کوئی بے مرشد تے نہیں نا مرشد والا ویسے آسانی نہ سمجھ آئے گا کیونکہ تسی جدو پیران کھل جاندے ہو کوئی اپنا دنیاوی یا کوئی بھی مسئلہ عرض کرو تے تسا کدے غور کیتا کہ پیر ایک باری انج ضرور کر دینا یہ پتہ اس طرح کیوں کر دیں تو ہنو دس دینا کسی نو دسیا جنا ہے صوفیاء اہل تصوف اہل دل فرما دینے کہ آ جڑا دل ہے نا آ جڑا دل ہے یہ دل رب نے اس جہان وچ کھڑکی کھولی ہے ادھر وکھنا ہوئے ادھر ہی وکھی رہا دل اس جہان دی کھڑکی ہے اللہ والے ادھر ویکھ کے ادھر جھاتی مار لیں گے ایسا کر کے اللہ دے ولی اکھ بند کی تھی مراقبہ کر کے نہ تے اکھ کھول کے فرماوا لگے جاؤ زندہ ہی آ جائے گا 6 مہینے گزرے وہ زندہ ہی گھر آ گیا مولوی اشرف علی تھانوی دیوبندی لکھ دے کہ وہ پکڑ کے تے مرید نو تے مرشد کو لائے تے عرض کی تھی حضور آساں سنیا اے مر گیا تسا فرمایا زندہ آ جائے گا اے واقعی آ گیا آپ نے فرمایا جدو مردہ دی خبر لے کے آئے سوتے میں اکھ بند کر کے جنت چ جھاتی ماری اے رب دی پوری جنت چ میں کدھر ملے آئی نہیں تو میں آکھیا جاؤ زندہ ہی آ جائے گا تے گھر والے کہندے نے حضور ایک باری دوزخ چ جھاتی مار لیندے خبریں اوتھے ہی لب جاندا ہس کے فرما دے چلے ولی دا مرید ہوئے دوزخ چ کیویں جا سکدا سے ولی دا مرید ہوئے دوزخ چ کیویں جا سکدا سی یاد جی او اصحاب کہف دا کتا ہوئے ذات دا کتا تے جاوے جنت چ امام غزالی رحمت اللہ علیہ تفسیر سورہ یوسف چ فرما دینے کہ اصحاب کہف دا کتا جنت چ جاوے گا دیگر بھی آپ نے 6 جانور گنوائے بعض نے علماء نے 9 بعض نے 12 لکھے
بھئی کتا آکے ولیاں دے دروازے تے بیٹھا وَقَلْبُهُمْ بَاسِطٌ ذِرَاعِيهِ بِالْوَسِيدِ اللہ نے فرمایا کہ ولیاں دے دروازے تے بازو پھیلا کے بیٹھ گیا. کدے کتے نو بیٹھا دیکھا جے جدو بیٹھ دے نا تے کتے دی عادت ہوندی ہے اپنے پاؤں بھی اگے پھیلان دے تے بازو بھی اگے کر لیندے. ان جو کتے نے ولی دے درد ادب دسیا انہیں دسیا کہ جدو ولیاں دے بوبے آئیے نا تے ایتھے بازو پھیلا کے تے عاجزی لے آئی دے. علماء فرما دنے کہ 6 مہینے بعد فرشتے آؤندے سن تے آکے اصحاب کہف دیا کروٹاں بدل جاندے سن کہ درے تھک نہ جامن تے فرشتے جدو کروٹ بدل کے ٹور دینے تے جاندے جاندے کتے دی کروٹ بھی بدل جاندے. ذات دا کتا تے جاوے جنت وجہ کی ہے. ساڑھے فیصلہ بعد ایک بہت بڑے خطیب تاریخ چو گزرے نے حضرت علامہ پیر سید افتخار الحسن شاہ زیدی رحمت اللہ علیہ آپ اپنے بیانات سے فرماندے سن میں ایک دن ٹرین چ سفر کر رہا تے ٹکٹ لینا بھول گیا. ٹرین چلی تے آپ فرماندے نے چیک کر جدو ٹکٹ چیک کرنے واسطے آیا تے میں نے خیال آیا کہ میں تے ٹکٹ لینا بھول گیا یا تے میں نے 11 گنا جرمانہ کرے گا یا گرفتار کرواوے گا تے یا اگلے سٹیشن تے اتار دے گا. آپ فرماندے نے میں گھبراہٹ چ اس طرح کر کے ٹرین دے ڈبے چ جھاتی ماری تے او سامنے ایک بڑا سونا جب بابا بیٹھا تے بابا کون تاجدار چورا شریف برے صغیر دیا 72 گدیاں دا پیر میرے بابا جی حضور تاجدار چورا شریف دے دادا جان حضرت قطب العالمین حضرت بابا جی پیر سید حیدر شاہ بادشاہ رحمت اللہ علیہ آپ بیٹھے تھے نال آپ دا خادم بیٹھا چیک کر آکے کہنے لگا مولوی جی ٹکٹ آپ فرما دے میں آکھیا میں اونا نالا میں اچھا جڑا کسے نال ہے وہ دے والی اشارہ کر کے آکھے نا میں اونا نالا چیک کر جا کے بابا جی نے کہندہ ٹکٹ آپ بندے 2 سن ٹکٹا 3 چیک کر آئیں. آپ فرما دے نے چیک کر جدو ٹکٹ چیک کر کے گیا تے میں اٹھ کے بابا جی کو لا گیا تے میں عرض کی تھی بندے تُسی 2 تے ٹکٹا 3 کیوں لئیاں تے بابا جی ہس کے فرما دے نے میں نے پتا سی کو بغیر ٹکٹا بھی آئی جاندہ ہے کو بغیر ٹکٹا بھی آئی جاندہ. فرما دے نے میں دنیا دیا کہ میں انہوں ڈالا انہاں میں بچا لیا. فرما دے نے قیامت دن ہوئے گا نو جبانوی جی ٹولیاں بناو کے لوگ جنت والے جانا ہے اصحاب کہف دا کتا بھی جنت والے ٹرے گا تے فرشتیاں نے اکھنو ذات دے کتیا جنت والے کدھر آ رہے ہیں انہیں ولیاں گھلی اشارہ کر کے کہنا ہے ہٹ جاؤ میں انہاں ہٹ جاؤ میں انہاں نالا او ذات داوے کتا تے لگ جے ولیاں دے لڑ تے او جاوے جنت تے جنہیں ولی دے ہاتھے چا ہاتھ دیتے ہوں انہاں کو چھوڑ کے چلے جانا ہے رب کعبہ دی قسم ممکن ہی نہیں. علماء فرما دے نے واجڑی پہ بکریاں چارے نا تے اے ڈیگر دا ویلا تے اثر دا ویلا تے ایک بکری اجڑ وچوں وچھڑ گئی تے جیڑی بکری اجڑوں وچھڑی او بھگیاڑاں جوگی او بکری اجڑ چوں وچھڑ گئی تے پیچھے بھگیاڑ لگ گیا بکری ڈر کے دور چلی گئی. اچانک بکری نے اونچی جگہ تو چھلانگ لگائی تے نیچے دلدل سے بکری دلدل چ پھنس گئی. پیچھے بھگیاڑ نے بھی چھلانگ لگائی او بھی دلدل چ پھنس گیا تے بکری ہسے تے بھگیاڑ روے تے بھگیاڑ بکری وال ویکھ کے کہنے لگا ڈب کے تو بھی مر چلی تے ڈب کے میں بھی مر چلیا تے میں رونا تو کیوں ہنسنی ہے تے بکری بھگیاڑ نو کہنے لگی او سورج وال ویکھ کہنے لگا سورج غروب ہو رہا ڈیگر تے دن گیا محمد اوڑک نو ڈب جانا. کہنے لگا ڈیگر دا ویلا ہو گیا تے تھوڑی دیر بعد شام ہو جانی تے سورج ڈب چلیا اے دے چ حسن والی گل کیڑی ہے. بکری کہنے لگی میں تھوڑی دیر بعد شام ہو جانی ہے میرے آجڑی میرے مالک نے بکریاں چار کے گھر جانا ہے انہیں باڑے چ جا کے بکریاں گننیاں ہونے وچ میں نہیں ہونا میرے مالکہ نو میریاں فکران لگ جانیاں میرے مالک نے میں نو ڈھونڈنے آ جانا ہے تے میرے سائیاں میں نو کڑ کے لے جانا ہے پہ میں حسنیاں تیرا کی بنے گا تیرا تے مالک کی کوئی نہیں. دھول رانجا والو پتہ چل گیا پیچھے سائی جوندے آن بچانے آئی جاندے سائی جوندے ہوں تے بچان آئی جاندے نے پر سائی جوندے ہوں تے بچان آئی جاندے نے. بس دنیا تو جاؤ تے کسے دی نسبت لے کے جایا جے قیامت نو کہنے والے بن سکو میں ہونا نہ آلوں
میں انہاں نال ہاں اسی کیوں آیا ولیاں دے در تے اور کیوں جانے ہاں اسے واسطے جانے ہاں نا اسی کہہ سکی اسی انہاں نال ہاں اسی انہاں نال ہاں نوجوانوں آخری بات اجازت ایک میں قریب نے اگر الحمدللہ بات نو پھیلاوائیں تے ظلف محبوب دی طرح لمبی ہو جائے پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ اے اثر دا ویلا تے اپنی ماں نو علی پور سیدہ شریف کہنے لگے امی جی اجازت ہوئے تے میں چورا شریف پیرہ نو ملا ہوں امی روٹیاں پکا رہی ہیں تے فرما دیا شاہ جی روٹی کھا کے جائیو عرض کی تھی امی جی سفر بڑا دوران ہے کتھے علی پور سیدہ کتھے ضلع اٹک چورا شریف تے اجازت دیو تے میں کتنے رستے چکھا لوں ماں اجازت دیتی تے آپ ٹورے تے چورا شریف پہنچ گئے جنہ دوستہ چورا شریف دی زیارت کی تھی انہوں نے پتہ چورا شریف دے باہر ایک پانی دا نال ہے اس علاقے دی زبان چنو کسی کہندے نے اوہی کسی ہے جتے حضرت پیر جماعت علی شاہ صاحب حضرت بابا جی فقیر محمد چوراہی سرکار رحمت اللہ علیہ دی گھوڑی نو غسل کران دے سن تے آپ ایک دن غسل کرا کے گھوڑی لے کے جا رہے تے بابا جی دی نگاہ پہ گئی تے آپ ہاس کے فرما دے رہے جماعت علی شاہ گھوڑی تے بڑی سونی نوائی آ تے آپ فرما دے رہے میں نو گھوڑے نواندہ والی بڑا ہے تے بابا جی فرما دے رہے ادھر آدھرہ میرے سینے لگا کے ایک کی نگاہ کی تھی تے ولایت دیگا ساریاں منزلہ تے کرا کے فرماما لگے تینو گھوڑے نواندہ والے تے ماں نو ولی بناؤندہ والے اسے کسی تے پیر جماعت علی شاہ صاحب جے پہنچے تے اگو حضور بابا جی سرکار بھی تشریف لکے آ رہے مرید نے مرشد دی قدم بوسی کی تھی دست بوسی کی تھی تے بابا جی حضور فرما دے جماعت علی پوکھ لگی عرض کی تھی حضور پوکھ تے بڑی لگی ہے بابا جی نے بغل چو دو گرم روٹیاں دے کے فرما لے جماعت علی روٹی کھا لے آپ فرما دے میں روٹی کھائی جاواں کسیدہ پانی پیوی جاواں نالے خیال آیا تھے چلہ کوئی نہیں تدور کوئی نہیں بابا جی گرم روٹیاں کتھوں لے آئے آپ فرمان لگے جماعت علی کی پیا سوچنا ہے عرض کی دل جی پالا میں سوچ رہا گرم روٹیاں کتھوں آ گئیاں فرمایا چپ کر کے کھائی جا ایک کدروں نہیں آیا جڑیاں ماں دیاں پک دیاں چھڑے آیا سے میں ہوئی جا کے لے ماں دیا پک دیا چھڑا الولی و اللہ کرم ولی ہو ہوندہ جڑا قریب ہوئے پیر مریدان دے سرتے رہندے نیتوں ہون جے سچے بس اپنی نسبتہ قائم کر کے جائیو تے پختہ کر کے جایا جے تاکہ قیامت نو کہنے والے بڑی ہیں اسی انہاں نالاں اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ چاخر